آ جڑے تسی سدے ہو نا پیسے دے کے تے فلانا اسی نعت خاں 70,000 وچ مکا ہے، میں آکھیا نعت خاں ہی کہ گاں ہی؟ کوئی گل دی سمجھ آئیے کوئی؟ آکھیا نعت خاں ہے کہ گائے؟ منڈی لگی ہے، فلانا اینے دا وکیا ہے، فلانا اینے دا۔ آج کل تے جی نعت خاں جڑے نے ماشاءاللہ وہ انہاں دا ریٹ ہی بڑا آپ پہ جی، ریٹ اپ ہو گیا جی، میلاد دے دن نے تے ذرا منڈی وچ تیزی ہے۔ بھائی ایسے نعت خانہ دی نعتاں سننیاں ثواب کوئی نہیں۔ ایسے نعت خانہ دیاں نعتاں جو بزنس مین نے، کاروباری نے، اور کلام وہ پڑھ دیں جڑے شریعت دے مخالف نے، وہ نعتاں سننیاں شرم جائز ہی نہیں۔ لہذا جتھے اے محفل نعت ہون بالکل اتھے نہیں جانا چاہیے۔ اللہ تعالیٰ تو انس دی اجر دے وے، اللہ تو انس دا توفیق دے وے۔ تو کسی عاشق رسول نعت خاں کولو بہ کے نعت سنیا کرو جڑا ڈب کے نعت پڑھے عشق رسول ہے۔ یہ ایسے بدبخت نے کھاندے بھی سنیاں دا نے۔ کیا علی درویش اللہ تینوں برکت دے، صحت دے، کھاندے سنیاں دا نے ترازی دوریاں کر دے رہے۔ سمجھ آئیے کہ نہیں؟ پرانے دور بیبیاں گڑے تے جاندیاں ہیں نا، تے شادی کسی دے ہو رہی تھی ہوندی ہے تو گاؤن کسی ہو رہی سنے دیاں رہندیاں۔ یہ ساڈے نعت خان پتہ نہیں تمہیں سمجھ آئیے کہ نہیں؟ کو جاندے میلاد تے نہیں تے سنے دے کہ نہ ہورناں نوں رہندے نے، ویکھ لیندے نا وچوں بھی آیا تے پھر وہ سارا اوتھے ہی سنا دے۔ ہن میں ذرا پاکاں دی شان وچ دو گلاں کر لاں۔ سبحان اللہ بھائی آپ حضرات ایسے نعت خانہ تو بچو۔ یہ انج نے جو اہل سنت و جماعت نو دیمک لگی، اللہ آپ نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ وہ ساڈے ساتھی جڑے نا کچھ آندے جی اسی محفل کرانی ہے تے کو نعت خان دسو، یار کاشف نو تے جگے نو ساز لو، نہیں جی اسی وڈی کرانی تو مطلب تسی وڈی کرانی تہاڈا کی مطلب؟ وہ اندر بس ساڈی جیب وچ کوئی پیسے نے، یہ کڈاؤ پھر سن لگنا ہے ہن وڈی ہوئی۔ نیچر ہے نا بندیاں دی، انہاں نوں تسی گولی دے دیو نا فری تے گولی بڑی ودیا بھی ہوئی تے انہاں آکھنا بس سن اس گولی کوئی آرام نہیں دیتا، تے جی وہی 2000 لے کے تے او چوں آکھنا بس سن پاویں آرام نہیں آیا گولی ہے کیونکہ 2000 دی ہے۔